حسین رضی اللہ تعالی عنہ دی عظمت، شان اور شہادت دا تذکرہ کرنا چاہنا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ حضرت علی المرتضیٰ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے بیٹے حضرت حسن تو چھوٹے حضرت حسین دوسرے نمبر دے بیٹے نے، اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی پیدائش تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ دا نام بھی خود رکھیا ہے اور گڑتی بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت حسین نو خود دیتی، اور نبی علیہ السلام نے فرمایا حسین منی و انا من الحسین، حسین میرے بچوں میں حسین دے بچوں ماں، مطلب کہ حسین میرے دل دا چین ہے تے میرے دل دا قرار ہے، حسین نال منو محبت ہے اور حسین نو میں محمد دے نال محبت تے پیار ہے۔ اس قدر نبی علیہ السلام نو حضرت حسین رضی اللہ تعالی عنہ نال پیار اور محبت ہے۔ نبی علیہ السلام نے حضرت حسن و حسین نال بہت زیادہ محبت فرمائی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیارے نواسے حضرت حسین رضی اللہ عنہ نال محبت کرنا اے اہل ایمان دے اتے فرض اور ضروری ہے۔ آؤ نہ ذرا غور کرنا کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نال محبت کرنا اللہ رب العالمین دے قرآن تو ثابت ہے اور نبی علیہ السلام دے اسوہ حسنہ تو ثابت ہے۔ آکھو کہ اے دی دلیل کی ہے؟ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، البتہ تحقیق اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تواڈے واسطے بہترین نمونہ تے بہترین اسوہ حسنہ نے۔ جو عمل اللہ دے رسول کر دے رہنے، جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عمل کیتا، اے ایمان والیو تواڈے اتے اسی طرح عمل کرنا ضروری ہے۔ اور آؤ نہ میں جڑی بات کہنی چاہنا، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم حضرت حسن المحبت کر دے رہا، حضرت حسین المحبت کر دے رہا۔ حضرت حسن المحبت کرنا نبی علیہ السلام دی سنت نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اسوہ حسنہ ہے۔ حضرت حسین المحبت کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے، نبی علیہ السلام دا طریقہ ہے۔ اور اللہ رب العالمین منو تے توانو حکم فرما رہے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، فرمایا جیڑا طریقہ میرے رسول دا ہے اس طریقے نو اپنا لو، اے دے اندر ہی تواڈی نجات ہے۔ میرے بھائیو بات واضح ہو گئی کہ اللہ دا حکم بھی ہے،
حضرت حسن تے حضرت حسین نال محبت کرنا نبی علیہ الصلوۃ والسلام دی سنت وی ہے۔ اللہ رب العالمین دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا طریقہ بھی حضرت حسن تے حضرت حسین نال محبت کرنا، اور اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کس طرح اپنی محبت دے پھول نچھاور فرمائے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہما ریحانتا یا من الدنیا، اللہ دے نبی فرماندے نے اے حسن و حسین دوویں میرے دنیا تے پھول نے۔ فرمایا حسن بھی میرا پھول ہے، حسین بھی میرا پھول ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سید و سبا شباب اہل الجنہ، لوگوں میرا حسن تے میرا حسین دوویں جنتی نوجواناں دے سردار نے، جنتی نوجواناں دے سردار نے۔ اور ایتھے اے بھی بات خیانت ہوئے گی اگر دوسری بات بھی نہ میں عرض کرا، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرا ابو بکر تے میرا عمر، میرا ابو بکر تے میرا عمر دوویں شیخین شیخاں دے سردار نے، یعنی جنہاں نے بڑھاپا دنیا دے اندر گزار کے اللہ دی عبادت دے اندر رہ کے جنتاں حاصل کیتیاں، انہاں لوگاں دا سردار ابو بکر صدیق تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام نے قرار دیتا ہے۔ آواز کھولو، ہاں جی کھولو آواز۔ نمازاں دے ٹائم تے نا آواز کٹائی دی ہے، جمعے چ آپ خود خیال کر لیا کرو۔ اس واسطے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو سید شباب اہل الجنہ، میرا حسن تے میرا حسین دوویں جنتی سرداراں دے سردار، جنتی نوجواناں دے سردار نے۔ اور آؤ نا نبی علیہ الصلوۃ والسلام کتنی محبت فرمایا کر دے، حضرت برا بن عازب رضی اللہ تعالی عنہ فرماندے بیان کر دے نے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نماز پہ پڑھ دے نے، حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ یا انہاں دے وچوں کوئی ایک آیا فرکب علی ظہرہی، نبی علیہ الصلوۃ والسلام دی کنڈ دے اتے چڑھ جاندے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام فکان اذا رفع راسہ، اللہ دے نبی جدو سجدے تو اپنا سر اٹھان لگ دے، اللہ دے نبی اپنے دوویں ہاتھ پیچھے نو کر کے انہاں نو پھڑ لیندے کدھر میرے نواسے گری نہ جان۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم اس قدر محبت فرمائی ہے حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نال۔ اور سننے ترمذی دے اندر روایت ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرما رہے ہیں حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ آ رہے ہیں، لمبی لمبی قمیض دونوں پیراں نے پہنی ہے اور قمیض پیراں دے تھلے اوندی، کوئی اٹھ دے تے نالے اٹھ دے تے گر دے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنا خطبہ چھڈیا، ایک ہاتھ نال حضرت حسن نو اٹھا لیا، ایک ہاتھ نال حضرت حسین نو اٹھا کے آپ ممبر دے اتے تشریف لے آئے۔ آپ فرماندے نے لوگو اللہ نے سچ فرمایا انما اموالکم و اولادکم فتنہ، بے شک تواڈا مال تے تواڈی اولاد تواڈے واسطے آزمائش ہے۔ میں حسن تے حسین نو گردا ویکھیا
سنیا برداشت نہیں کر سکیا میں خطبہ چھڑ دیتا ہے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے نال اپنے ممبر تے دوویں اپنے بیٹیاں نو دوویں اپنے نواسیاں نو بٹھا لیا۔ کس قدر محبتاں نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن جا رہے ہیں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے گھر دے کولوں دی گزردے نے پے گھر دے وچوں بچیاں دے رون دی آواز پئی آوندی ہے۔ پاک نبی دے وادے قدم رک جاندے نے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے بیٹا فاطمہ کی گل ہے حسن کیوں رو رہے نے حسین کیوں رو رہے نے؟ نبی علیہ الصلوۃ والسلام دے نال ساتھی نے آپ دے نال کچھ صحابہ نے اس وجہ تو نبی علیہ الصلوۃ والسلام نے کر جانا مناسب نہیں سمجھیا۔ حضرت سیدہ فاطمہ عرض کر دیا نے ابا جی بھوک تے پیاس دی وجہ تو رو رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے بیٹی فاطمہ حسن نو پکڑاؤ نا۔ حضرت حسن نبی علیہ الصلوۃ والسلام نے پکڑیا۔ اللہ دے نبی پاک نے اپنی زبان حضرت حسن دے منہ دے اندر دے دیتی ہے۔ حضرت حسن زبان نو چوس دے رہے حتیٰ کہ خاموش ہو گیا۔ پھر حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے بعد حضرت حسین نبی علیہ الصلوۃ والسلام نو پکڑائے جاندے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان حضرت حسین دے منہ دے اندر دے دیتے او لب حضرت حسین چوس دے رہے نے۔ حضرت حسین میں خاموش ہو گیا۔ خاموش کیوں نہ ہوندے نبی علیہ الصلوۃ والسلام دا لب حضرت جابر دی ہانڈی دے اندر پہ جائے حضرت جابر دے آٹے دے اندر پہ جائے حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے ہانڈی تے تھوڑا جہا آٹا 1400 دا لشکر کھا کے رج جائے۔ اوہ لو آپ نبی علیہ الصلوۃ والسلام دے نواسے چوس دے میں پہ اللہ نے بھوکاں بھی دور کر دتیاں نے پیاساں بھی دور فرما دتیاں نے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے حسین منی وانا من حسین حسین منی وانا من حسین لوگو حسین میرے وچوں میں حسین دے وچوں نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن گھر دے اندر حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے آپس دے اندر دوویں ویر کشتی کرن لگ پے دوویں ویر کشتی کرن لگ پے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے خذ یا حسن اٹھ پھڑ حسن خذ یا حسن خذ یا حسن۔ ام سلمہ رضی اللہ تعالی عنہا عرض کیتی اللہ دے نبی حسن وڈا ہے حسین چھوٹا ہے تسی پھر بھی کہہ رہے ہو خذ یا حسن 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 دا ساتھ دے رہے ہو۔ نبی علیہ السلام فرماندے نے اے ام سلمہ تینوں نہیں نظر آندا پیا میں محمد نو نظر آندا۔ دوسری طرف جبریل کہہ رہے نے خذ یا حسین خذ یا حسین پھڑ حسین۔ جبریل حسین دے نال میں حسن دے نال۔ نبی علیہ الصلوۃ والسلام دے نواسیاں نال نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے بیٹے حضرت حسین نال محبت کرنا نری حضرت جبریل نبی علیہ السلام دی سنتی نے جبریل بھی محبت کر دینے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو حسین نال مینوں محبت ہے لوگو حسین نال مینوں محبت ہے۔ فرمایا اللہ میں حسین نال محبت کرنا جیڑا حسین نال محبت کردا ہے تو بھی او دے نال محبت فرما ومن ابغضنی
فمن ابغضنی، اللہ جیڑا حسین نال بغض رکھدا اے میرے اللہ میں او دے نال بغض رکھنا وا، اور جدے نال نبی پاک بغض رکھن اللہ او دے تے راضی ہو ہی نہیں سکدا۔ جیڑے قاتل نے حسین نے جنہاں دے دلاں دے اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بارے دشمنی، جاؤ میں اعلان کر کے کہنا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی دشمنی دا انہاں نال اعلان فرما دیتا ہے۔ جنہاں نال اللہ دے نبی اپنی دشمنی دا اعلان فرما دے اللہ انہاں دے نال کدی محبت نہیں جے فرمان دے، اللہ انہاں بدبختاں نو کدی کامیاب نہیں جے کریا کر دے، وہ لوگ کدی بھی فلاح نہیں جے پایا کر دے۔ لوگوں ساڈا سینہ ذرا بھی حضرت حسین دے قاتلاں دے بارے نرم نہیں جے۔ میں آنا جنہ بھی حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے شہادت دے اندر کسے قسم دا بھی کردار ادا کیتا ہے، اللہ انہاں ساریاں دے اتے لعنت فرمائے، اللہ انہاں ساریاں دے اتے لعنت فرمائے، اللہ انہاں ساریاں دے اتے لعنت فرمائے۔ جاؤ کھلے دل اسی اعلان کرنے آ ساڈا تعلق حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نال ہے، لیکن گل ایویں کہ حضرت حسین نال پیار تے محبت کرنا نبی علیہ الصلوۃ والسلام دی سنت ہے، لیکن اے بھی کدی ایسی برداشت نہیں کردے کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے شہادت دے اتے کسے کہانیاں کڑ کے اہل اسلام دے اندر تفریق پیدا کر دیتے جائے، فرقہ واریت پیدا کر دیتے جائے، قتل و غارت دا ماحول گرم کر کے کر دیتا جائے، اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دی آڑ دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ تے تبرہ بازی کیتی جائے۔ لوگوں قطن بھی اہل حدیث اس نو برداشت نہیں کرے گا، قطن بھی ایسی اجازت نہیں دے گا۔ آؤ سنو حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت ایک منصب ہے، ایک اعزاز ہے جو اللہ رب العالمین نے حضرت حسین نو عطا فرمایا ہے، اور نبی تے صدیقین دے بعد منصب اللہ رب العالمین نے عزت تے شرف والا رکھیا تے شہادت دے اندر رکھیا ہے۔ آؤ ذرا اے دی دلیل کی رب دا قرآن ہے، اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ۔ اللہ رب العالمین نے چار خوش نصیب لوگاں دے مراتب نو بیان فرمایا میں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ، جیڑا اللہ تے اس دے رسول دے فرما برداری دے اندر زندگی گزار دے، دکھ دا ویلا پھر بھی اللہ تے اس دے رسول دے حکماں دے مطابق زندگی گزار دے، خوشی دا موقع پھر بھی اللہ تے اس دے رسول دے حکماں دے مطابق زندگی گزار دے۔ اللہ فرماندے نے اللہ انہاں نو چار خوش نصیب انعام یافتہ لوگاں دا ساتھ نصیب فرما دین گے، اللہ انہاں نو نبیاں دا ساتھ عطا کر دین گے، صدیقین دا ساتھ نصیب کر دین گے، شہداء دا ساتھ نصیب کر دین گے، صلحاء دا ساتھ نصیب کر دین گے۔ فرمایا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، فرمایا اے ساتھ بڑا
بڑا ہی بہترین ساتھ ہے، اور اللہ نے شہادت دا منصب بڑا اونچا رکھے ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا۔ اللہ فرماندے نے اے لوگو جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جان، جڑے اللہ دے رستے دے اندر جام شہادت نوش فرما جان، فرمایا انہاں نو مردہ گمان نہ کریو جے، انہاں نو مردہ خیال نہ کریو جے۔ اللہ جی جڑا شہید ہو جاندہ ہے وہ دی بیوی بیوہ ہو جاندی ہے، عدت گزارن دے بعد دوسری جگہ تے نکاح کر لیندی ہے، بچے وہ دے یتیم ہو جاندے نے، وراثت وہ دی تقسیم ہو جاندی ہے، انہاں نو مردہ کیوں نہیں کہنا؟ فرمایا بل احیاء عند ربہم بل احیاء عند ربہم، انہاں دی دنیاوی زندگی نہیں، دنیاوی زندگی دے لحاظ نال زندہ نہیں، بلکہ دنیاوی لحاظ نال انہاں دی زندگی اعلیٰ تے افضل ہے۔ او کس طرح فرمایا بل احیاء عند ربہم یرزقون، بلکہ جڑے شہید نے وہ اپنے رب دے کول زندہ نے، تے اللہ انہاں دا رب انہاں دا انہاں نو رزق پہنچا رہے ہیں۔ اور قرآن پاک دا ایک اور مقام سماعت کر لو، اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا، شہادت دی فضیلت بیان ہو رہی ہے، شہادت دا منصب کتنا اونچا اللہ بیان فرما رہے ہیں۔ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ اللہ فرماندے نے لوگو جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جان انہاں نو مردہ نہیں کہنا، بل احیاء بلکہ او زندہ نے، وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ انہاں دی زندگی کس طرح دی ہے تواڈے شعور دے اندر بھی نہیں آ سکدے، تواڈی سوچ دے مطابق بھی نہیں آ سکدے، تواڈی سمجھ دے اندر نہیں آ سکدے۔ اللہ نے انہاں نو کنا اونچا مقام تے کنا اونچا شرف عطا فرما دیتا ہے، اور اللہ رب العالمین نے اصول بھی بیان فرمایا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماندے نے اے دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں سن لو، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، میں تو انو ضرور بھی ضرور آزماواں گا، تو انو خوف دے کے آزماواں گا، تو انو بھوک دے کے آزماواں گا، وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، تو اڈے جمالاں دے اندر کمی کر کے آزماواں گا، وَالْأَنفُسِ تو اڈیاں جاناں دے اندر کمی کر کے آزماواں گا، وَالثَّمَرَاتِ تو اڈے پھلاں دے اندر کمی کر کے آزماواں گا، وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماندے نے کہ میں جدو آزمانا ہے
تے جیڑا اس آزمائش دے اتے صبر کرے گا میں رب انہاں دے نال ویکھ لو رب العالمین نے اعلان فرما دیتا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ فرماندے نے میں صبر کرنے والیاں دے نال جیڑا پٹا کٹی رونا نوحہ بیان کرنے والے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جیڑا اپنے اتیز اپنے من شکل جیوبا جیڑا اپنے رخسارہ نو پیٹ دے اللہ دے نبی فرماندے نے جیڑا اپنے رخسارہ نو پیٹ دے اپنے جسم دے اتے مار دے وَنَدَا دال جاہلیت اور فرمایا جاہلیت دیاں آوازاں پکار دے اور اپنی زبان تو ہائے ہائے دیاں آوازاں پکار دے پٹی کٹا والے نوحے پڑھ دائے اللہ دے نبی فرماندے نے انہاں دا فلیس منا ساڑھے نال کوئی تعلق نہیں ساڑھے نال انہاں دا کوئی تعلق نہیں آؤ نا میرے بھائیو پہلی بات جیڑی میں ذکر کی تھی حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے عظمت شان مقام جو نبی علیہ السلام نے بیان فرمایا اختصار نال کیتا ہے اگر حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ دے عظمت شان مقام ہی بیان کرنا شروع کر دے وا ایک خطبہ جمعہ نہیں کئی خطبات جمعہ گزر سکتے میں اور آؤ لیکن میں موقع مناسبت دے نال حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا بھی تذکرہ کرنا چاہنا آؤ حضرت حسین رضی اللہ تعالی عنہ جس لحاظ نال زندگی گزارے اچھی شان والی گزارے اچھے مقام والی گزارے اچھی عظمت والی گزارے اسی طرح آپ دی شہادت آپ دی موت بھی آئی ہے تو اچھی شہادت والی موت آئی ہے آپ علیہ السلام نو اللہ نے منصب شہادت والے اللہ رب العالمین نے منصب شہادت عطا فرمایا اور آؤ نظرہ منصب شہادت نبی علیہ السلام تشریف فرمانے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے کہ جبریل علیہ السلام میرے کول آئے نے آگے انہوں نے مینو آگے تے پیغام دیتا ہے اللہ دے پاک نبی جی تو آڈے بیٹے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کوفے دے اندر شہید کر دیتا جائے گا اور تو آڈے امتی کہلوان والے اپنے آپنو تو آڈے امتی کہن والے وہی تو آڈے نواسے نو شہید کر دیں گے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نال جبریل عرض کر دینے کہ اللہ دے نبی جی اگر مناسب سمجھو اس مقام دی مٹی میں تو انو دکھا دے نبی علیہ السلام جبریل علیہ السلام نے کربلا دے مقام دی مٹی نبی علیہ السلام نو لیا کے دکھلائیے تو نبی علیہ السلام افسردہ ہو گیا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ کو نے پوچھے اللہ دے نبی جی افسردہ ہو گیا اللہ دے نبی علیہ السلام فرمان دینے اے ام سلمہ انہیں جبریل میرے کو آئے میں آگے انہوں نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے شہادت دی منو خبر دے دیتی ہے میرے بھائیوں نبی علیہ السلام اپنے بیٹے اپنے نواسے حضرت حسین دے شہادت دا سن کے افسردہ ضرور ہوئے ہیں پر میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت حسین دی شہادت دے ماتم نہیں جے کیتا میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت حسین دی شہادت دا سن کے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے شہادت دا جلوس نہیں جے کڑیا میرے بھائیوں نبی علیہ السلام نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے شہادت دا سن کے اللہ دے اس حکم دے تعمیل فرمائے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان
اللہ مع الصابرین۔ اللہ فرماندے نے لوگو میں صبر کرنے والے آندے نالا آؤ نا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت، حضرت حسین رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے نور نظر نے اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام حضرت حسین دے نال کنی محبت فرمان دے، فرمایا کہ حسین میری اکھیاں دے ٹھنڈک ہے، حسین میرے دل دا چین ہے، حسین میرے دل دا قرار ہے، حسین میرے دل دی بہار ہے، حسین میری زندگی دی خوشبو ہے۔ اور اللہ دے نبی علیہ السلام دے ان فرامین دے ترجمانی کرنے والے کہتے حسین میری اکھیاں دے ٹھنڈ نال چین میں حسین وچوں میرے چوں حسین، حسین میری اکھیاں دے ٹھنڈ نال چین میں حسین وچوں میرے چوں حسین، اللہ دی قسم میرے نبی دا کہنے میں حسین وچوں میرے چوں حسین، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین میں حسین وچوں میرے چوں حسین، حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، کڑیاں چاواں والیاں رب نے وکھائیاں نے، ویڑے وچ حسین نو ویڑے وچ حسین نو کھڈاندی ایک بہن میں حسین وچوں میرے چوں حسین، اللہ دی قسم میرے نبی دا کہنے میں حسین وچوں میرے چوں حسین، علی دا پیارا تے فاطمہ دا چین بیڑے وچ نانے نال کھیڑدا حسین۔ اسی طرح میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نال محبتاں شفقتاں فرمایا، اسی طرح ناز تے نخریاں چ پالیا حضرت حسین نو۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ 60 ہجری ہے، میر معاویہ رضی اللہ تعالی عنہ وفات پا جاندے نے، پروگرام دے تحت یزید بن معاویہ مسند خلافت تے بیٹھ جاندا ہے، اونے اپنا پیغام مدینے دے اندر بھیجیا کہ مدینے دے اندر یزید دے نام دی بیعت لے جائے۔ ولید بن عتبہ مدینے دا گورنر ہے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو بلایا، دیگر لوکاں نو بلا کے کہن لگا حضرت امیر معاویہ وفات پا گئے نے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ انا للہ و انا الیہ راجعون پڑھیا۔ دوسرا ولید بن عتبہ کہن لگا یزید دا پیغام آیا ہے، یزید چونکہ مسند خلافت تے بیٹھ گیا او دی بیعت لئی جائے۔ حضرت حسین فرماندے نے اے ولید میں یزید دی خلافت دے اتے مطمئن نہیں، مینوں سوچن دا موقع دیتا جائے۔ ولید بن عتبہ کہن لگا حسین تواڈی بات نو تسلیم کیتا جاندا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ گھر دے اندر تشریف لے آئے، سوچ وچار کیتا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ سوچن دے بعد حضرت حسین نے یزید دی خلافت دی بیعت تو انکار کر دیتا، جس چیز نو غیر مناسب
سمجھی ہے حضرت حسین قیامت تک نبی پاک دی امت آن والی امت نو درس دے گا لوگو حق تے ہو تے باطل دے اگے جھکنا نہیں حکومتاں پاویں تنال ہونا طاقتاں پاویں نال ہونا حق دی آواز دے نال رہنا باطل دے طرفے جھکاؤ نہیں کرنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے پھر اے مناسب سمجھیا کہ مدینہ الرسول دے اندر اگر مخالفت دی وجہ تو کدھر اے نہ ہوئے کہ مدینے دے اندر لڑائی جھگڑا شروع ہو جائے مدینے دی حرمت پامال نہ ہو جائے حضرت حسین رضی اللہ تعالی عنہ مدینے تو مکے دے طرفے آ جاندے نے مکے دے طرفے آن لگے حضرت حسین روضہ رسول تے جاندے نے اپنے نانا جان دی قبر تے جا کے درود و سلام پڑھ دے نے جنت البقیع چ جاندے نے اپنی ماں فاطمہ دی قبر دے اتے دعاواں کر کے حضرت حسین مدینے تو مکے دے طرفے رخصت ہو جاندے نے مکے دے اندر حضرت حسین پہنچے نے مکے دے اندر بھی پیغام یزید دا پہنچ جاندا حارث مکے دا گورنر ہے حارث نے بیعت لینا شروع کر دیتے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے انکار کیتا عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ نے بھی یزید دی خلافت دا انکار کر دیتا بلکہ عبداللہ بن زبیر نے کچھ نال مکے دے لوگاں نو لے کے یزید دے اب مقرر کیتا گورنر حارث نو گرفتار کر دیندے نے او دے گھر دے اندر ہی بند کر دیتا جاندا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ مکے دے اندر موجود نے عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ حضرت حسین نال سلام مشورہ کر دینے کی ہونا چاہیے طویل بات مختصر کردہ جاواں ادھروں کوفے دے لوگاں نو پتہ چلدا ہے کہ حضرت حسین نے یزید دی بیعت کرن تو انکار کر دیتا ہے مدینے تو مکے دے طرفے آ گئے نے انہاں نے خط لکھنا شروع کر دیتے ہیں 1000 خط ہوندا ہے 2000 خط ہوندا ہے حتیٰ کہ کوفیاں نے 12000 خط لکھے مضمون اے حسین تسی کوفے آ جاؤ اسی کوفے دے لوگ تواڈے نال پیار کرن والے اسی تواڈے نال محبت کرن والے اسی یزید دے اوتے مطمئن نے آؤ نا کوفے دے اندر آؤ گے ساڈا تواڈے نال ساتھ ہوئے گا اتنے رہ کے باطل نو دبا دیتا جائے گا حضرت حسین رضی اللہ تعالی عنہ خط دے خط آ رہے ہیں اس کوفے دے حالات دا جائزہ لین واسطے حضرت حسین نے اپنے چچا دے پتر حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ جو کہ حضرت علی المرتضی دے بھتیجے حضرت عقیل دے بیٹے حضرت مسلم رضی اللہ تعالی عنہ کوفے دے طرفے بھیج دیندے نے جاؤ نہ جا کے کوفے دے حالات دا جائزہ لے کے آؤ حضرت مسلم بن عقیل کوفے دے اندر جاندے نے جا کے اعلان کیتا لوگو میں حسین دا قاصد بن کے آیا حسین دا میں نمائندہ بن کے آیا تساں حسین نو خط لکھے میں کوفے دے لوگ حضرت حسین دے قاصد دا سن کے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ دے کول آ گیا حضرت مسلم بن عقیل دے ہاتھ دے حضرت حسین دے بیعت کر لیندے نے کچھ دنوں دے اندر حضرت مسلم بن عقیل دے ہاتھ دے اتے حضرت حسین دی طرف 40,000 کوفے دے اندر لوگاں نے حضرت مسلم دے ہاتھ دے اتے حضرت حسین دی بیعت کر لے حضرت مسلم بن عقیل نے حضرت حسین نو قاصد بھیج دیتا کہ حسین کوفے دے اندر آ جاؤ حالات بڑے سازگار نے لوگ تے تواڈیاں راواں نو ترس دینے پے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کوفے دیاں تیاریاں فرما لیندے نے حضرت حسین کوفے دے طرف رخصت ہون لگے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے روکیا تے آندے نے اے میرے بھتیجے حسین مینوں پتہ ہوئے کہ اگر تیری سواری دے اگے میں لیٹ جاواں تے تو رک جائیں گا میں تیری سواری دے اگے لیٹ جاواں تینوں کوفے دے اندر نہ جان دیواں حسین کوفے دے لوگ
وفادار نہیں ہو۔ حسین ویکھنا اوہی کوفی نے جنہ تیرے باپ نو پہلے بلایا تے تیرے باپ نو شہید کیتا، اوہی کوفی نے جنہ دا تیرے بھائی حضرت حسن دی شہادت دے اندر بھی ہاتھ ہے۔ حسین مینوں کوفے دی طرفوں خیر دینا جوان نظر نہیں آ رہے۔ حضرت عبداللہ بن زبیر نے دیگر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے روکیا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے وائی میں آپ نہیں جا رہا، کوفے والیاں دے پیغام تے خط آئے نے، میں اس بنیاد تے جا رہا اور میں حالات دا جائزہ لیا۔ مسلم بن عقیل کہہ رہے ہیں کہ کوفے دے لوگ سارے تواڈے نال نے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ عزم تے حوصلے دے پکا تے پختہ نے اپنے فیصلے دے پختہ نے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ 80-82 افراد نو لے کے جنہ دے اندر عورتاں بھی تے بچے بھی نے، حضرت حسین کوفے دی طرف چل پیندے نے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ کوفے دی طرف جا رہے نے۔ ایتھے ایک اور میں بات رک کے عرض کرنا چاہنا، اس بات تو پتہ چلدا ہے کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے جو کہ عورتاں بچے نال لے، حضرت حسین دا جنگ دا کوئی ارادہ نہیں سی۔ اگر جنگ دا ارادہ ہوندا حضرت حسین عورتاں نو نال نہ لیندے، بچیاں نو نال نہ لیندے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ مکہ تو کوفے دے طرف رخصت ہو رہے ہیں، کوفے دے طرف جا رہے ہیں۔ حضرت حسین 3 ذی الحجہ 60 ہجری کوفے دے طرف رخصت کر جاندے نے، کوفے دے طرف خروج کر جاندے نے۔ مقام صفا تے حضرت حسین پہنچے تے کوفے دی طرفوں ایک آدمی آ رہی ہے، فرزدق نامی شاعر بھی ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو پوچھدا ہے اے حسین کدھر جا رہے ہو؟ حضرت حسین فرماندے نے میں کوفے دی طرف جا رہا ہوں۔ ساری بات تے قصہ بیان کیتا۔ فرزدق کہن لگا حسین کوفے نہ جائیو جے، کوفے دے لوگ لالچی نے، انہاں دے دل تے تواڈے نال نے تلواراں یزید دے نال نے، انہاں نو لالچ ملیا تواڈا ساتھ چھڈن دے اندر او ذرا بھی دیر نہیں کرن گے۔ لالچ تو ہٹ کے اگر انہاں نو یزید دی دھمکی ملی تے پھر بھی او تواڈا ساتھ نہیں دین گے، چھڈ جان گے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ارادہ مصمم کر چکا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ مقام سالبہ تے پہنچ دینے تے ہوتے خبر ہوندی ہے کہ مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا گیا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنے قافلے والیاں نو مسلم بن عقیل دی شہادت دے خبر دیندے نے، نال مشورہ کردے نے کی ہونا چاہیے۔ مسلم بن عقیل دے برا کہن لگے کہ حسین مسلم بن عقیل نو ناجائز شہید کر دیتا گیا ہے، اسی اپنے برا مسلم دا بدلہ لے کے رواں گے یا اسی بھی جام شہادت نوش کر جاواں گے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ مقام سراف تے پہنچ دینے، ادھر یزید نے یزید نے کوفے دے گورنر نو ایک خط لکھ دیتا ہے اور کوفے دا گورنر نعمان بن بشیر نو برطرف کر کے عبید اللہ ابن زیاد بنا دیتا گیا ہے۔ اس بدبخت نو جدو پتہ چلدا ہے، اس بدبخت نے عبید اللہ ابن زیاد نے حر بن یزید تمیمی نو 1000 دا لشکر دے کے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے تعاقب دے اندر بھیج دیندا ہے۔ حضرت حسین مقام صراف تو قادسیہ دی طرف ہو جاندے نے، ادھروں حر بن یزید بھی 1000 دا لشکر لے کے حضرت حسین دے پیچھے پیچھے چلدا جا رہی ہے۔ ادھروں حضرت
حضرت حسین مقام قادسیہ تے پہنچے نے عبید اللہ ابن زیاد نے عمر بن سعد نو 4000 دا لشکر دے کے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے تعاقب دے اندر بھیج دیتا ہے قادسیہ دے طرفے قادسیہ دے اندر طرفے جا کے عمر بن سعد 4000 دا لشکر لے کے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو اپنے گھیرے دے اندر لے لیندا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ قادسیہ تو کوفے دی طرفے چل پیندے نے جتے مقام کربلا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ 2 محرم نو مقام کربلا دے اتے پہنچ جاندے نے ادھروں عمر بن سعد نے بھی حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے ارد گرد خیمے لگا لیا نبی علیہ السلام دے نواسے حضرت حسین نے بھی اپنا خیمہ مقام کربلا تے لگا لیا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنا خیمہ لگایا ادھروں عمر بن سعد اپنے قافلے چو آیا آکے کہنے لگا اے حسین گل اسی طرح میں کہ یزید دی بیعت کر لے حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے عمر یزید دی بیعت تے نہیں ہو سکدی مذاکرات ہوندے نے قادسیہ دے مقام تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کربلا دے مقام تے آئے حضرت حسین دے مذاکرات ہو رہے نے حضرت حسین نے 3 شرطاں رکھیاں حضرت حسین فرماندے نے اے عمر اگر حالات سازگار نہیں میریاں 3 شرطاں نے پہلی شرط اے وے میں مکے تے مدینے تو آیا میں واپس مکے تے مدینے چلا جانا میں یزید دی بیعت نہیں کرنی آندہ اے بھی منظور نہیں حضرت حسین فرماندے نے دوسری میری شرط اے وے منو بیر جان دے میں کسے اور سرحد تے چلا جانا کسے کفار دے سرحد تے جا کے کفار دے نال اعلان جہاد کر کے میں مقام میں کسے کفار دے ملک سرم کسے کفار ملک دے سرحد تے جا کے جہاد کر لینا وا آندہ اے بھی منظور نہیں آندہ حضرت حسین فرماندے نے اے عمر گل اے وے تیسری میری شرط اے وے پھر یزید نال منو آپ ملاقات کرن دے میں آپ مل کے او دے نال معاملات طے کر لینا پتہ اے چلیا کہ حضرت حسین ہر طرح امن چاندے نے ہر طرح امن دے خواہاں نے حضرت حسین دا لڑائی تے جھگڑے دا کوئی ارادہ نہیں حضرت حسین رضی اللہ تعالی عنہ دیاں اے 3 شرطاں ریجیکٹ کر دیندا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے عمر عبید اللہ ابن زیاد نو پھر پیغام دے دے جیڑا تینوں پیچھوں لیڈ پیا کردا حکم پیا جاری کردا اونوں پیغام دے دے حسین یزید دی بیعت کرن واسطے تیار نہیں پیغام پہنچ دے ادھروں پیغام آؤندا ہے اگر یزید دی بیعت نہیں کرنی لڑائی واسطے جنگ واسطے تیار ہو جاؤ ادھروں عمر بن سعد نے اے پل فرات دے اتے پہرے دار بٹھا دیتے 7 محرم دا دن ہو جاندا ہے انہیں پل اپنا دریائے فرات دے اتے پہرے دار بٹھا دیتے کہ حسین دے قافلے دا پانی بند کر دیتا جائے حضرت حسین رضی اللہ تعالی دے قافلے دا پانی بند کر دیتا جاندا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا بیٹا حضرت علی بن حسین رحمت اللہ علیہ بیمار ہے حضرت حسین اپنے بھتیجے حضرت حسین اپنے بھتیجے اپنے پرا عباس بن علی جنہاں نو علمدار کیا جاندا ہے پانی لین واسطے بھیج دینے حضرت عباس رضی اللہ تعالی جس وقت دریائے فرات جاندے نے اے شمر پانی لین نہیں دیندا حضرت عباس جنگ کر دینے سجا بازو کٹ جاندا ہے دوجا بازو بھی کٹ جاندا ہے آخر حضرت عباس شہید ہو گئے پہلے شہید نے کربلا دے میدان دے میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے حضرت حسین نے اپنے برا عباس دی تدفین فرمائے پھر حضرت حسین
رضی اللہ تعالی عنہ فرماندے نے انہاں کوفے والیاں نو سامنے خطاب کردے نے آندے نے کوفے والیو تسی جاندے نہیں کہ میں حسین او حسین کہ جدے نال نبی علیہ الصلوۃ والسلام محبت فرمائے جدے بارے نبی علیہ السلام نے فرمایا کہ میں حسین نال محبت کرنا وا میں حسین نال پیار کرنا وا اللہ جیڑا حسین نال محبت کردا تمی او دے نال محبت فرما اے اللہ جیڑا حسین نال بغض رکھدا اللہ تمی او دے نال دشمنی فرما لوگو پتہ نہیں جے میں حسین تے او حسین کہ نبی علیہ السلام میرے ہونٹاں نو اپنے منہ دے اندر دے کے تے چوسیا کر دے میں حسین او حسین کہ نبی علیہ السلام نے مینوں گردیاں ویکھیا تے خطبہ چھڈ دیتا اپنے ممبر دے اپنے نال بٹھا لیا لوگوں پتہ نہیں جے میں او حسین علی دا بیٹا تے فاطمہ دا بیٹا وا لوگوں میں آپ نہیں آیا تواڈے بلان نال میں آیا وا آندے نے لوگ کہہ رہے ہیں حسین بالکل تو ٹھیک کہہ رہا میں اپنی جگہ تے تو سچا ہے پر ادھر یزید دے ساڈے تے سختی ہے تیرا ساتھ نہیں دے سکتے گل مختصر کردہ جاواں حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں دے بیٹے علی نو بیمار دے کے حضرت علی بن حسین رضی اللہ تعالی عنہ دے شدت دے کے حضرت زینب حضرت حسین دے بیٹے بہنا کولو ویراں دے صدمے کتھے برداشت ہوندے نے بہنا دے کولو ویراں دیاں تکلیفاں کتھے برداشت ہوندیاں نے حضرت زینب رون لگ گئیاں حضرت زینب دے رون دی آواز باہر آئی ہے حضرت حسین جلدی نال خیمے دے اندر آوندے نے آ کے زینب نو چپ کروایا نال باہر آ کے کہندے نے کہ سچ کہن والے نے کیا سی کہ اے حسین عورتاں نو تے بچیاں نو نال لے کے نہ جائیں حضرت حسین فرماندے نے بیٹا زینب تواڈے رون دیاں آوازاں سن کے دشمن دیاں فوجاں دے حوصلے اونچے ہو جان گے جڑے نال آئے نے انہاں دے حوصلیاں دے اندر پستگی نہ آ جائے اے دن گزر دے جا رہے نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بھتیجے حضرت قاسم بن حسن رضی اللہ تعالی عنہ تلوار لے کے شیراں وانگو خیمے چوں باہر آوندے نے لڑدیاں جامِ شہادت نوش کر جاندے نے حضرت قاسم بن حسن رضی اللہ تعالی عنہ جامِ شہادت نوش کیتے پھر حضرت ابو بکر بن حسن پھر عمر بن حسن پھر عثمان بن حسن انہاں نے بھی نبی علیہ الصلوۃ والسلام دے نواسے حضرت حسن دے بیٹے اس مقام تے شہید ہوئے او میں اے ویکھ لا گل کیا کرن والی ہے کہ جتے حضرت حسن دے بیٹے حضرت ابو بکر شہید ہوئے نے ابو بکر دا نام کیوں نہیں لیندا عمر بن حسن دی شہادت دا نام کیوں نہیں لیندا عثمان بن حسن دی شہادت دا نام کیوں نہیں لیندا اے تو پتہ لگدا ہے حضرت حسن وی عمر نال تے ابو بکر نال عثمان نال پیار کردے سن پیار دی وجہ تو اپنے بیٹیاں دے نام ابو بکر عمر تے حسن رکھے اسی طرح حضرت حسین نے بھی اپنے بیٹیاں دے نال ابو بکر عمر حسن رکھے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا بیٹا جنوں علی اکبر دے نام تے لوگ پکار دینے لوگوں حضرت علی اکبر میدان اندر آوندے نے جامِ شہادت نوش کر دینے حضرت ابو بکر بن حسین حضرت عمر بن حسین حضرت عثمان بن حسین حضرت علی بن حسین اور اسی طرح حضرت عون اور محمد حضرت حسین دے بھتیجے حضرت حسین دے پانجے وہ بھی اس مقام تے جامع شہادت نوش کر جاندے نے نبی علیہ الصلوۃ والسلام دے نواسے حضرت حسین دے چھوٹے جا بیٹے علی اصغر وہ بھی پیاس نال پہ لگ دے نے حضرت حسین ہوندے نے آ کے آندے نے دشمنو او تواڈے نال میرا تے کوئی ویر ہوئے گا اس معصوم بچے نال تواڈا کی ویر ہے اے دے واسطے کوئی پانی دا گھٹ دے دیو انہاں ظالماں نے تیر چھڈیا حضرت علی اصغر دے حلق تے آ لگدا
ہے 6 مہینے دا علی اصغر بھی جامع شہادت نوش کر جاندے نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے چھوٹی جی قبر کٹ کے علی اصغر نو آپ اپنے ہتھی دفنا دے نے دفنا کے اپنے خیمے دے اندر جاندے نے اپنی بہن نو مل دے نے ادھر اپنی بیوی شہر بانو نو مل دے نے نال حضرت حسین رضی اللہ تعالی عنہ وصیت فرماندے نے فرماندے نے اے میری بہن گل سن لے ہاں حضرت سکینہ حضرت حسین دی بیٹی اور حضرت زینب حضرت حسین دی ہمشیرہ حضرت حسین حضرت زینب نو فرماندے نے اے میری بہن گل سن لے اگر مینوں انج لگدا اج میری شہادت دا ویلا آ گیا بیٹی میری بہن گل سن لے اگر میں شہید کر دیتا جاواں واہ ویلا نہیں کرنا وین نہیں کرنا انج صبر کرے جی میں میری تے تیری ماں فاطمہ نے اپنے ابا محمد صلی اللہ علیہ وسلم دے وفات دے صبر کر کے دکھایا سی حضرت حسین رضی اللہ تعالی عنہ یکم 10 محرم فجر دا ویلا حضرت حسین نماز فجر ادا کر کے حضرت حسین اپنی سواری تے بیٹھ جاندے نے اے بدبخت تلواراں تے تیراں دے نال حضرت حسین رضی اللہ تعالی عنہ تے حملہ آور ہوندے نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو 32 زخم تلواراں دے 34 زخم نیزیاں دے پہنچ دے نے ایک نیزے ایک ظالم نے وار کیتا حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنی سواری تو نیچے گر دے نے ایک بدبخت آندا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا جاندا ہے اسی طرح حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو انہاں دے پورے اہل خانہ دے منو جوان مرداں نو شہید کر دیتا جاندا ہے عورتاں نو وی عورتاں دے سامنے شہید کر دیتا جاندا ہے اے ظالم حضرت حسین دا سر کٹ کے تے ابن زیاد دے دربار دے اندر پیش کر دینے عبید اللہ ابن زیاد نے چھڑی پڑی ہے حضرت حسین دے ہوٹھاں تے مار دیا ایک کول کھلوتا تے کہن لگا اے بدبختا انہاں ہوٹھاں تے تو پہ چھڑیاں مارنا ہے جنہ ہوٹھاں نو اللہ دے نبی اپنے منہ دے اندر لے کے تے چوسیا کر دے سن انہاں ہوٹھاں تے چھڑیاں تے نہ مار اس بدبخت عبید اللہ ابن زیاد نے 30 لوگاں دا قافلہ دے کے عورتاں نو گرفتار کروا کے اور سارے لاشیاں دے سر قلم کروا کے حضرت حسین دے سر نو نیزیاں دے اوتے ٹنگ کے دمشق شام دی طرف یزید دی طرف بھیج دیتا ہے ادھروں حضرت حسین دے بہن ویندی ہوئے گی اپنے ویر دا سر کٹیا کی بیتیاں ہون گیا حضرت سکینہ اپنے باپ دا کٹیا سر نیزے دے اوتے ٹنگیا ویکھ کے کی گزردیاں ہون گیا اسی طرح کربلا دا سانیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو کاٹ ہجری 10 محرم نو شہید کر دیتا جاندا ہے انا للہ و انا الیہ راجعون اللہ کے دعائے اللہ حضرت حسن حضرت حسین اور اہل بیت نال پکی سچی محبت عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.